الحمد لله الذي خلق الأرضين والسماوات والصلاة والسلام على محمد صاحب المعجزات وعلى آله وأصحابه ذوي الكرامات أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما سب پڑھئے الصلاة یا رسول اللہ وعلى آلک وَأَصْحَابِكَ يَا حَبِيبَ اللَّهِ پھر بڑی الصلاة وَعَلَىٰ آلِكَ وَأَصْحَابِكَ يَا جَدَّ الْحَسَنِ وَالْحُسَيْنِ گرامی منزلت عوام اہل سنت حاضرین و ناظرین و سامعین ذوی الاکرام والاحتشام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماہ محرم الحرام دی آمد اور جگ جان دے کہ اس مہینے نو آل پیمبر اہل بیت رسول نل ڈھیر ساری نسبت ہے، چنانچہ اپنی سابقہ روٹین اور معمول دے مطابق اج دے جمعۃ المبارک دے خطاب تو اسی اہل بیت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم دیاں عزتاں عظمتاں شاناں منقبتاں بیان کرن دا آغاز کرن لگے ہیں۔ اج دے خطاب وچ تسی احباب 5 تن پاک دی سخاوت سماعت فرما کے جاؤ گے، جنہاں نو عنوان اچھا لگا یو مل کے کہہ دین سبحان اللہ۔ قبلہ فرسٹ آف آل سمجھن دی ضرورت ہے کہ 5 تن پاک کون لوگ ہیں۔ 5 تن پاک ایک ٹرم ہے، ایک اصطلاح ہے، اور یہ دی بنیاد حدیث قصہ چادر والی حدیث پاک صحیح مسلم شریف وچ موجود ہے۔ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا و سلام اللہ علیہا ارشاد فرماندیاں نے کہ نبی پاک علیہ السلام بار تشریف لے کے آئے، در آن حالے کے سرکار کائنات دے وجود نبوت اتے ایک چادر سی، جے دے اتے اونٹاں دے کجاویاں دے نشانات بنے ہوئے سن، وہ منقش چادر سرکار نے اوڑی ہوئی سی۔ جا الحسن بن علی، ادھروں حضرت حسن بن علی آئے، فَأَدْخَلَ مَعَهُ، نبی پاک علیہ السلام نے انہوں اپنے نال چادر وچ داخل فرما لیا۔
سرکار کلے سن، چادر ایک سی، امام حسن آئے تے نانا دوترا دو ہو گئے۔ ثم جاء الحسین ابن علی، تھوڑی دیر گزری حضرت امام حسین ابن علی آئے، فدخل معہو، او بھی سرکار دے نال چادر اچ داخل ہو گئے۔ ثم جاءت فاطمہ، تھوڑی دیر گزری تے حضرت اما فاطمہ زہرا آ گئیاں، نبی پاک دی دھی رانی آئیاں تے سرکار نے انہاں نو بھی چادر دے اندر داخل فرما لیا۔ تھوڑی دیر گزری، ثم جاء علی، حضرت مولا علی شیر خدا کرم اللہ وجہہ آ گئے، انہاں نو بھی سرور عالم نے اپنے نال اپنی چادر نبوت دے اندر داخل فرما لیا۔ چادر ایک سی، سرکار کلے سن، چار بندے ہو رہا گئے، چادر ایک رہی، بندے پانچ ہو گئے۔ اسی اعتبار نال سرکار نو، مولا حیدر کرار نو، بی بی فاطمہ الزہرا نو اور امام حسن تے امام حسین نو پنج تن پاک کیا جاندہ ہے۔ جدو پنجے بندے چادر دے تلے اکٹھے ہو گئے، سرکار نے ہاتھ اٹھا کے دعا کی تھی، اللہم ہاؤلائی اہل بیتی، اے اللہ اے میرے گھر والے نے۔ ایتھوں سخت قسم دا دو طبقیاں نو پھلیکھا لگا۔ ایک طبقے نو پھلیکھا لگا، انہوں نے کہا کہ بھئی اے ہی اہل بیت نے چار بندے، انہاں تو علاوہ اور کوئی اہل بیت نہیں کوا سکدا۔ حالانکہ بات ایسی نہیں، اصل وچ حقیقت ہے کہ اس موقع تے چار ہی بندے موجود سن، اس واسطے سرکار نے چاراں نو چادر نبوت و طہارت دے تھلے لے کے اعلان کر دیتا، دعا کر دیتی کہ مولا اے میرے اہل بیت نے۔ اگر دوسرے لوگ ہوں تے سرکار ہونا واسطے بھی دعا کر دیں دے۔ میں قربان جاواں تے دوسرے طبقے نو پھلیکھا لگا، وہ کہندے نے تسی پانچ تن پاک کہندے ہو، تواڈے لفظ دس دے نے کہ پانچ ہی پاک نے تے باقی پاک کوئی نہیں۔ میں ایدی مثال انج دینا قبلہ سمجھو، جس طرح سی اپنے نبی پاک نو نبی پاک کہنے ہیں، حالانکہ ساڈا عقیدہ 1,24,000 کم و بیش اللہ دے سارے رسول، سارے پیغمبر، سارے مرسل تے سارے نبی پاک نے، سارے نبی اللہ دے سارے نبی پاک نے۔ لیکن جدوں اسی اپنے نبی نو نبی پاک کہیے تے باقی نبیاں دی طہارت دی، انہاں دی پاکیزگی دی، پاکی دی نفی تے انکار لازم نہیں۔ اسی طرح اگر انہاں پانچ تناں نو پانچ تن پاک کہیے تے نبی پاک دیاں باقی دیاں تین تیاں، سرکار کائنات دے افراد اہل بیت، ازواج مطہرات اور دیگر صحابہ کرام اور سرکار دی آل دے افراد دی خدا نہ خواستہ پاکی نو تسلیم کرن دا انکار نہیں ہوندا۔ ساڈا عقیدہ اے وے، اس موقع تے سرکار نے انہاں دی طہارت دا اعلان کیتا۔ ویسے نبی پاک نال جنوں جنوں نسبت ہو گئی ہے، وہ سارے بندے پاک ہوندے نے۔ اونچی آواز سے سبحان اللہ۔ الغرض حضرات گرامی، پانچ شخصیتاں انہاں دی میں سخاوت بیان کرنی ہے۔ سب تو پہلی شخصیت حبیب کبریا، میرے تے تواڈے غمخوار آقا حضرت محمد مصطفیٰ احمد مجتبی سرور عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں سخاوتاں سماعت فرماؤ۔ مشکات المصابیح دی حدیث مبارکہ نمبر 259 پڑھن لگا۔ ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم هل تدرون من اجود جودا قالوا یا رسول اللہ علیک الصلاة والسلام اللہ جل جلالہ ورسولہ صلی اللہ علیہ وآلہ وسلم اعلم فقال اللہ تعالی اجود جودا ثم انا اجود بنی آدم او کما قال آمینہ دے چاند نے لاڑا بن کے نبیان دی بارات تے جنج وچ اعلان کیتا۔ میرے نبی نے استفسار کیتا، صحابہ حل تدرونا، کیا تسی جان دیو من اجود جودا، کہ اس کائنات دا سب تو وڈا سخی، سخیاں وچوں سب تو وڈا سخی کونے؟ صحابہ نے قدم چوم کے عرض کیتا، اللہ و رسولہ عالم، سونیا اللہ جان دے یا اللہ دا حبیب اللہ دا رسول
اللہ دی عطا نال اللہ دے دیتے ہوئے علم نال جاندہ ہے مصطفیٰ حبیب خدا نے زلفاں لہرا کے فرمایا آؤ پھر اس راز دی نقاب کشائی کریے اللہ تعالی اجود فرمایا اس کائنات دا سب تو بڑا سخی اللہ جے اللہ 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 آباد رہیے اللہ اللہ جل جلالہ حضور نے سلسلہ کلام جوڑیا فرمایا سب تو بڑا سخی اللہ ہے صحابہ نے دست بوسی تو بعد عرض کی تو حضور آمینہ دلال اللہ تے پھر اللہ یہ نا او تے خالق کے او تے رازے کے او تے مالے کے یقیناً ہوتے اپنے بیگانے انو بھی کھلانگا ہے ہوتے سب تو بڑا سخی ہے پر حضرت آدم دی اولاد وچوں مخلوقات ارض و سما وچوں سب تو بڑا سخی کونے اس حقیقتوں میں پردہ اٹھا دے حسین دے نانا جی زلفاں لہرا کے دستار نبوت ختم نبوت درست فرما کے مسکرا کے بولے فرمائے ثم آنا اجود بنی آدم پھر آدم دے قیامت تک دے سارے تیاں پتران وچوں سب تو بڑا سخی میں عبداللہ تے آمینہ دا لالا حضور کتنے بڑے سخی نے ٹھنڈی ہوا تو بد کے میرا نبی سخی پترو آباد رو اللہ رزق حلال وچ برکتاں دا نزول فرمائے صحیح مسلم شریف وچوں صحابہ دا اسٹیٹمنٹ سماعت کریو انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال ما سئل رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم شیئا قط فقال لا او کما قال حضرت انس بن مالک جنہاں نے 10 سال میرے نبی دی خدمت کی تھی میں قربان جاما حضرت انس فرماندے نے اللہ دیاں عزتاں دی قسمیں میرے تجربے وچ کدی بھی یہ گل نہیں آئی کدی بھی اس طرح نہیں ہویا کہ حسنین دے نانا ابا گولا کسے نے کوئی شے منگی ہوئے لجپالا نے اگوں نہ کر دیتی ہو حضور نے یک گناہ کر دیتی ہوئے جنہیں بھی حضور کولوں جو کچھ منگیا اگر او دے واسطے دیتا جانا او دے واسطے لینا مناسب سی میرے نبی نے انہوں اللہ دی توفیق نل دے کے بھیجے ہے جنہیں جو منگیا میرے نبی دے در دولتوں پا کے گیا ہے اسی واسطے تے پھر میں لکھی ہے کہ حق سخاوت کے سارے ادا ہو گئے حق سخاوت کے سارے ادا آواز نال آواز ملا کے حق ادا ہو گئے جی حق سخاوت کے سارے ادا راج راج کے قربانی دا گوشت کھاتا جے سرکار دی نات پڑھو انرجیاں دے خزانے تو آٹے جسم جو موجود نے کبو حق سخاوت کے سارے ادا ہو گئے آباد رو حق سخاوت کے حق سخاوت کے سارے ادا ہو گئے حق سخاوت کے سارے ادا ہو گئے سنیو بادشاہ ان کے در کے گدا ہو گئے اللہ دی قسمیں بادشاہ ان کے در کے گدا نعرہ مار کے حق سخاوت کے ساتھ جی حق سخاوت کے ساتھ جی حق سخاوت کے ساتھ ان کے قدموں میں جنہوں نے سر رکھ دیے ان کے قدموں میں
جنہوں نے سر رکھ دیے وہ غنی بن گئے مرتضیٰ ہو گئے بادشاہ ان کے در بسم اللہ جناب بادشاہ ہو گئے جہاں کے سخاوت کے سارے ادا ہو گئی جن پہ ان کی نگاہ کرم ہو گئی جن پہ ان کی نگاہ کرم دیکھتے دیکھتے کیا سے کیا ہو گئے وہ دیکھتے دیکھتے کیا سے کیا بادشاہ ان کے در کے گدا ہو گئے جی بادشاہ ان کے در اور مل گئی ان کی آغوش رحمت جنہیں مل گئی ان کی آغوش رحمت جنہیں وہ شبیر و شبر مجتبہ ہو گئے وہ جنہاں نو حضور دی آغوش ختم نبوت مل گئی حسن بن گئے حسین بن گئے آنکھ دی ٹھنڈک دل دا چین آنکھ دی ٹھنڈک دل دا چین وہ حسن بن گئے وہ شبیر و شبر مجتبہ بن گئے بادشاہ ان کے در کے گدا نثار جامع سرکار دی سرکار سید ابرار احمد مختار دی سخاوت سنی جے میرے پتر سر اٹھائیو ان سرکار تو بعد سرکار دے چاچے دے پتر حسن تے حسین دے بابا حیدر کرار دی سخاوت سنو گے ویسے تے میرے دادا جی مرشد لجپال حضرت جناب مولا علی حیدر کرار دیاں سخاوتاں شرق تو لکے غرب تک شمال تو لکے جنوب تک بیان کی دیاں تے کرائیاں جاندیاں نے اور نقیب حضرات اپنے رنگچ بیان کر دینے میں چونکہ گل کتاب چو پڑھی نہیں کسے جو میں لب دارے ہیں اس واسطے قبلائی میں گل بیان نہیں کرنی بس اشارہ کر دینا کہن دینے مولا علی دی سخاوت دا عالم تے لیول ایسے ایک دیاڑے اپنے اونٹاں دے کافلے دے نل جارے سن نال آپ دا غلام کمبر سی ایک نبی نے سائل نو جدو پتہ لگا نا علی گزر رہے نے تے لاٹھی سوٹ کے گیندے علی حیدر کرار ابو طالب دیا چننا ابو طالب ابو عبدالمطلب دیا پوتریا حسنین کریمین دے بابا مولود کعبہ اے مصطفیٰ پاک دیا ویرا منو بھوک لگی ہے روٹی دے بھوک بڑی لگی ہے امام علی نے فرمایا کمبر جی ہے در صف در دل بر حکم ہوئے فرمایا دیر نہ کریے نو روٹی دے عرض کیتا لجپالا دیر تے تھوڑی جی لگ جانی ہے کیونکہ روٹی توشہ دان وچے پونے وچے فرمایا دیر نہیں لانی پونا ہی دے دے عرض کیتا آقا او تے کجاوے وچے دیر لگ جانی ہے فرمایا دیر نہیں لانی کجاوہ ہی دے دے قدم چم کے کمبر کہندے سونے ہو دیر تے تھوڑی جی پھر بھی لگ جانی ہے کیونکہ کجاوہ اونٹ اتے ہوئے فرمایا دیر نہیں لانی اونٹ ہی دے دے عرض کیتا لجپالا دیر پھر بھی لگ جانی ہے کیونکہ اونٹاں دی کتار وچ فرمایا دیر نہیں لانی اونٹاں دی کتار ہی ہے پچھے لا دے کمبر پرے ہو کے کھلو گیا حضرات نقیب کہندے نے ذاکر تے عالم بیان کر دینے کہ حضرت علی نے پوچھیا وہ تو پرا ہو کے کیوں کھلو گیا ہے نعرہ مار کے کہندہ ہے لجپالا میں تاں پرے ہو کے کھلو گیا کدھر منو بھی اونٹاں دی کتار دے نالی نہ دے
صاحب زادہ جناب قاری عبید صاحب اللہ پاک جل شانہ اپنی عزت و وقار وچ نزول برکت فرمائے کیڑی کیڑی گل کراں تے کیڑی کیڑی چھوڑ کے جاواں تے کیڑی کیڑی چھیڑ کے جاواں میں صدقے جاواں میں اتھینٹک باتاں پڑھاں گا جڑیاں قبلہ کتاباں وچ لکھیاں ہویاں نے سر اٹھاؤ میں مولا علی دی سخاوت اور جود و سخا پڑھن لگا کرم کرم کمایا مولا علی شیر خدا نے لوکاں تے کس انداز وچ کہ اللہ نے قرآن دیاں آیتاں بھیج دیتیاں گل کولوں نہیں قبلہ علامہ قاضی شوکانی صاحب دی کتاب فتح القدیر پارہ نمبر 3 سورۃ البقرہ آیت نمبر 274 دے تھلے لکھیا ہویا ہے روایت سماعت کریو پھر آیت سماعت کریو ان عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما فی هذه الآیت قال نزلت فی علی ابن ابی طالب کرم اللہ وجہہ کانت لہو اربعۃ دراہم فانفقا باللیل درہما وبالنہار درہما ودرہما سرا ودرہما علانیہ او کما میرے پترو ساری تقریر بھول جائیو اے جملے نال رکھ کے لے جائیو ذہن دیاں تختیاں تے لکھ کے لے جائیو جدوں تک یاد آندے رہن گے مینوں دعاواں دیندے رہو گے پترو سر اٹھایو اے جڑے بندے کشٹ کر کے سردی گرمی دی پرواہ کیتیوں بغیر می گنی نیری دی پرواہ کیتے بغیر ظہیر شاہ ہاشمی دا خطاب ٹوٹیا بھجیا خطاب سنن واسطے دور دراز تو سفر کر کے گڈیاں تے موٹر سائیکلاں تے اوندے ہو سر اٹھایو اج دی تقریر دا تحفہ دین لگا میرے دادا جی سرکار مولا علی حیدر کرار مرتضی کریم کول 4 درہم سن 4 دے 4 ہی اللہ دے رستے وچ خرچ کر دیتے فانفقا باللیل درہما رات پئی تے 4 وچوں 1 درہم رات نو اللہ دے رستے وچ خرچ کر دیتا وبالنہار درہما دن دے اجالے نمودار ہوئے 1 درہم دن دے اجالیاں وچ اللہ دے رستے تے خرچ کر دیتا تیسرا درہم چھپا کے اللہ دے رستے وچ خرچ کر دیتا ودرہما علانیتن چوتھا درہم اعلانیہ صدقہ کر دیتا اللہ دے رستے وچ خرچ کر دیتا 4 دے 4 درہم رب دی راہ وچ لٹا دیتے صدقے جاواں 4 ہی درہم سن انہاں چوں ایک بھی نہیں رکھیا 4 دے 4 درہم اللہ دی بارگاہ چ پیش کر دیتے اللہ دے رستے وچ غریباں یتیماں مسکیناں نو دے دیتے قبلہ حضور دی حدیث سنیو محظوظ ہون تو بغیر اٹھ کے نہ جایا امام طبرانی دی کتاب مستطاب مسند الشامی جین دی حدیث پاک نمبر 2020 یعنی 2020 سماعت کریو حضور فرماند نے انما الغنا غنا القلب انما الغنا غنا القلب والفقر فقر القلب اور لوگو غنا دل دا غنا ہوندا ہے فقیری دل دی فقیری ہوندی ہے اوے غریب او نہیں ہوندا جدی جیب خالی ہوے غریب او ہوندا ہے جدا دل چھوٹا ہوے امیر او نہیں ہوندا جدے پڑولے دانیاں نال بھرے ہون امیر او ہوندا ہے جدیاں جیباں بے شک خالی ہون پر اللہ نے انہوں دل بڑا سارا دیتا ہوئے نعرہ رسالت آباد رو شاد رو کدی تٹی ہوا بھی تو انہوں چھو کے نہ گزرے میرے دادا جی سرکار مولا علی حیدر کرار پاک نے جدوں 4 دے 4 درہم سبیل خدا وچ صدقہ کر دیتے رب دی رحمت نے مسکرا کے فرمایا اے جبریل رب جلیل حکم فرما رب نے فرمایا اے پیارے جبریل ویکھدا نہیں پیا ساڈے پیارے محبوب دے پیارے ویر تے داماد تے یار نے کس طرح 4 دے 4 درہم ساڈے رستے وچ خرچ کر دیتے نے اسی علی دی ادا نو قصہ پارینا تے واقعہ دیرینا نہیں بنن دینا اسی محمد دے ویر دی ادا نو حصہ کلام خدا بنان لگ گیا
نعرہ حیدری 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 اللہ دا قرآن آ گیا الذین ينفقون اموالهم باللیل والنہار سرا وعلانیۃ فلهم اجرهم عند ربهم ولا خوف علیہم ولا هم يحزنون اللہ فرماندہ لوگو او لوگ مولا علی نے چار درہم خرچ کیتے سن ایک رات نو ایک دنے ایک اعلانیاں ایک چھپا کے اللہ فرماندہ ہے او لوگ ینفقون جڑے خرچ کر دینے اموالہم اپنے کمائے ہوئے مال یعنی اللہ دے رستے وچ انفاق کر دینے اللہ فرماندہ ہے باللیل کدی رات وچ والنہاری کدی دن دے اجالے وچ سرن وعلانیتن کدی چھپا کے کدی اعلانیاں یعنی مولا علی والاشارہ تے جننے ایک کام کیتا انہاں ساریاں والاشارہ اللہ فرماندہ ہے فَلَهُمْ أَجْرُهُمْ عِنْدَ رَبِّهِمْ انہاں دیاں جزاواں انہاں دے رب کل محفوظ نے وَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ قیامت دے دن انہاں نو کوئی خوف بھی نہیں ہوئے گا کوئی غم تے کوئی حزن و ملال بھی انہاں دے دامن گیر نہیں ہوئے گا صدقے جامع سنی جے میرے دادا جی سرکار مولا علی حیدر کرار دی سخاوت اپنی جیب پیشک خالی رہ جائے اللہ دے رستے تے پترو سارا کچھ نثار کر دے دینے ایک کرانہ ہی سارا سخی کرانہ ہے یہ سخیاں دے پتر نے سارے ہی سخی نے اسی واسطے دے پھر میں لکھیے بڑا اچا بڑا سونا گھرانہ پنجتن دائے محبت آلیاں نے کہنے بڑا اچا بڑا سونا گھرانہ قادری صاحب آباد رہو بڑا اچا بڑا سونا گھرانہ پنجتن دائے کرو دیوار گونج جان بڑا اچا بڑا سونا بڑا اونچا بڑا سونا گھرانہ پنجتن دائے آباد رہو میرے پتر بڑا اونچا بڑا سونا گھرانہ پنجتن دائے تے رتبہ ساری دنیا چوں یگانہ پنجتن دائے آباد رہیے تے رتبہ ساری دنیا چوں یگانہ صاحبزادہ صاحب اللہ توڑیاں عزتاں وچ اضافہ فرمائے سانو مانے توڑے پیار تے ٹوبہ ٹیک سنگھ ضلع نل تعلق رکھن والے تمام سنی مسلمان جتھوں محبتاں دیاں سوغاتاں لے کے آؤندے ہو اللہ توڑی خیر فرمائے توڑیاں عزتاں وچ توڑیاں تمکنتاں وجاہتاں وچ حسن و جمال جائز مال و منال وچ حلال رزق وچ اضافہ فرمائے توجہ کرے ہو ذرا مولا علی شیر خدا دی بیٹے سخاوت پڑھن لگا ایک واقعہ اور ذہن چاہ گیا جلدی اشارتاً سنا کے پھر اگلی شخصیت والوداں کا پنجتن پاک دی سخاوت میرا عنوان سر اٹھایا عمر دین صاحب ایک بھی گل نہ عنوان تو ادھر ہون والی ہے نہ ادھر ہون والی ہے ذہن دی بتی جلا کے رکھیو چس آ جائے گی اج دا عنوان انشاءاللہ ڈیفرنٹ عنوان قرار پائے گا صدقے جامع درۃ الناسین اندر لکھے ہوئے مریدت فاطمہ رضی اللہ عنہا وسلام اللہ علیہ ایک دہاڑے اما فاطمہ الزہرا بیمار ہو گئیں جاء علی جن الى منزلہا بیوی دی رہائش گاہ یعنی دونہ دی میاں بیوی دوما دی رہائش گاہ حضرت علی شیر خدا اپنی زوجہ مکرمہ دے کول اپنی رہائش گاہ دے آئے ہاتھ پڑھ کے دیمارداری کر کے کہندے نے فاطمہ جدوں بندہ بیمار ہوندے وہ دے کوئی بے موسمی طبیعت ہوندی ہے کھان پین نو بے موسمیاں
دیاں چیزاں انہوں چنگیاں لگ دیاں نے فاطمہ کچھ کھانا ہے تے دسو میں لے کے آوا حضرت فاطمہ دے کنارہ چشم تو اتھرو ڈھلک کے رخسار ولایت تے آ گئے کہندیاں نے ہاتھ چوم کے پیارے علی اے پیارے علی اے حسنین دے بابا بہنا دس دی میں اپنی ذات واسطے خواہش نہ کر دی پر کہ تسی پوچھی آئے تے پھر میں جھوٹ بھی تے نہیں نہ بول سکتی میں حبیب خدا دی بیٹیاں لہذا میرے دل دی خواہش انار ہون لال لال تے میں کھاما حضرات گرامی مولا علی اٹھے اتھرو صاف کی تے قرضہ لیا صدقے جامعہ بیویاں کچھ منگ لین تے پھر بیویاں دی چاہت جائز خواہش پوری کیج کری دیئے کوئی میرے دادا جی مولا علی کو لوں آکے پوچھے ہوئے صدقے جاواں آپ ککڑ تے بٹیر بار جا کے 11 دوستان لکھانا ہے تے گھر بیوی نو کہنے دیہاڑی نہیں لگی آج پھر آلو ہی چار لے شرم کریا کر آپ پیزے تے برگر کھانا ہے اپنی بیوی نو ترسانا ہے حضرت مولا علی نے قرض اٹھایا مارکیٹ پہنچے ایک لال سوا مٹھا انار لیا لے کے اپنے لباس وچ رکھ کے آ رہے نے واپس دیکھیا بازار دے ایک کنارے تے ایک بندہ بیٹھا ہویا ہے جڑا اپاہج بھی ہے ڈاڈا بیمار بھی ہے مولا علی رک گئے تیمارداری کی تھی پوچھیا کیف حالو کا یا شیخ اے بزرگ تواڈا کی حال ہے کہندا علی 5 دن ہو گئے نے مینوں کسے نے حال بھی نہیں پوچھیا مینوں کسے نے روٹی پانی بھی نہیں پوچھیا بعد رہی ہے قبلہ سونیا میں کچھ بھی نہیں ہو کھاتا آپ نے فرمایا بابیو کی کھان نو دل کردا جے او بابا رو کے کہندا علی میرا دل انار کھان نو کردا ہے جڑے بندے سمجھ گئے ہو مسکرا کے کہہ دیو سبحان اللہ علی میرا دل انار کھان نو کردا ہے مولا علی نے لباس وچوں انار کڈیا سوچیا بی بی فاطمہ دی خواہش دے مطابق میں قرض اٹھا کے انار لے کے آیا ہاں پر حضرت فاطمہ زہرا نو بڑی ضرورت ہوے گی پر نانا جان دی ابا جان دی امت دی ضرورت تو فاطمہ اپنی ضرورت نو قربان کرن دے پیشنز دی مالک آپ نے انار توڑ کے اس بزرگ نو کھلا دیتا واپس آ گئے آکے ساری صورتحال جدوں حضرت بی بی فاطمہ تو زہرا دے گوش گزار کی تھی حضرت فاطمہ نے کنارے چشم تو اتھرو صاف کر کے ہاتھ چوم کے عرض کیتا علی تسی گھبرانا نہیں مینوں ذرہ بھی تواڈے تے مینوں شرمندگی نہیں مینوں ذرہ بھی کوئی مینوں کسے قسم دی کوئی شرمندگی بھی نہیں مینوں کسے قسم دا تواڈے نال شکوہ تے شکایت بھی نہیں تسی اچھا کام کیتا ہے اللہ تانوں جزاواں دے وے گلاں ہو ہی رہیاں سن دروازے تے دستک ہوئی علی آئے دروازے دی کنڈی کھولن تو پہلے پوچھیا من انت علی الباب دروازے اتے دستک دین والیا نوک کرن والیا تو کون ہے باہروں آواز آئی لاج پالو بوا کھولو میں فارسی سلمان آیا ہوں اللہ دے حبیب دا سنے حال ہے کہ سرکار علی پاک نے دروازے دی کنڈی کھولی سلمان کیویں آیا ہے سلمان کہندا لاج پالو ہے تشتری ہے اے دے اوتے پونا دتا ہویا ہے قبول کر لو مولا علی مسکرا کے کہندے مرحبا اسی قبول کر لی بھیجی کنے میں اکھے من اللہ الی الرسول فمن الرسول الیکا اللہ والوں رسول والا ہی ہے رسول والوں تو آڈے اللہ کہ بلا بول دیو ٹھنڈا مٹھا موسم ہے آج بھی نہیں بول رہے یار اللہ شاد و آباد رہیے مولا علی شیر خدا کرم اللہ وجہہ نے جدوں او تشتری لئی بیٹے میرے والے ویکھیو انان کاشف میرے والے ویکھیو اللہ تواڈی والدہ ماجدن لمبی زندگی عطا فرمائے اور محمد سلیم صاحب نے کوئی دوست انہوں نے شکوہ کیتا ہے جی میرا نام کدی نہیں لیا سلیم صاحب تو اسی جتھے بھی بیٹھے ہو تواڈے لئی دعائے خیر کرنے ہیں اللہ کریم جل شانہ تواڈیاں عزتاں وچ برکتاں دا نزول فرمائے لے پتر ناصر قادری میں نام لے لیا ہن تو شکوہ کیتا سی کہ او دا
نام کدی نہیں لیا اللہ پاک جل شانہ سب دے ناماں نو عزتاں دے وے عظمتاں دے وے او جیدا نام میں لواں اونوں عزت نہیں ملنی عزت تے اونوں ہی ملنی ہے جے دے نام نو اللہ نے سلامتیاں عطا کرنیاں نے انہاں دے نام زندہ رہندے نے جڑے بندے دوجیاں دے کام آندے نے جڑے ٹھڈ تے لٹے ہوئے ہوندے نے بھاویں قبلہ میاں صاحب بھاویں وڈیاں وڈیاں تختیاں کوٹھیاں تے لوان بھاویں وڈے وڈے بینر چھپوا کے شہر چلان اوے انہاں دے نام مٹ جاندے نے اللہ دی عزت دی قسم ہے جڑا مخلوق خدا دا بھلا کردا ہے او صدیاں بعد وی او دے نام دے نعرے اللہ مروا دیندا ہے نعرہ حیدر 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 صدقے جاواں مولا علی شیر خدا نے جدوں تشتری تو کپڑا ہٹایا ویکھ کے حیران رہ گئے وچ لال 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 میں مسکراہٹ تو صدقے جاواں جڑے بچے سمجھ گئے ہو جڑے علامہ اقبال بن کے سمجھن دی کوشش نہیں کر رہے میں تواڈے تو بھی صدقے جاواں تسی نہ ہوو تے اسی اتنی محنت بھی نہ کریے تسی ایک باری آکڑ کے انج کر کے بہندے ہو تے اگلے جمعے ساڈی تیاری ڈبل ہو جاندی ہے تواڈی کیا بات ہے وچ لال لال سوئے سوئے خوشبودار انار نے اناراں نال تشتری بھری ہوئی ہے علی شیر خدا مسکرا کے گن دینے 1 2 3 4 5 6 7 8 9 9 9 9 9 9 9 9 9 جڑے بندے سمجھ گئے زین پتر تیری مسکراہٹ تو صدقے جاواں جڑے بچے سمجھ گئے تواڈے چہرے تے مسکراہٹ آ گئی جڑے نہیں سمجھے تے مینوں قدلی تنخواہاں پیش کر دیو موٹیاں تازیاں سمجھان واسطے ہی پیش کرتے ہو نا میں سمجھان لگا علی پاک نے جدوں انار گنے تے 9 کپڑا اتے دے کے کہنے نے سلمان واپس لے جا غلطی نل لے آیا ہے قرآن فرماندے من جاء بالحسناتی فلہ عشر امثالہا ایک کریں گا 10 گنا بدلہ پاویں گا ساڑھے ہندے تے 10 ہندے حضرت سلمان نے آستین وچوں انار دا سوا دانا کٹ کے وچ رکھ کے کہندے نے قبلہ مینوں معافیاں دے دے وے پانی کوثر دا پیندے ہو پچھلی معاف کرو لجپال سدیندے ہو اللہ والوں سرکار والوں اے اناراں دے دانے 10 ہی آئے نے میں ایک تان لکو لیا سی کیونکہ تواڈے بارے چ حضور دا اعلان علی مع القرآن والقرآن مع علی علی قرآن دے نال قرآن علی دے نال میں تواڈا عقیدہ تے تواڈا علم قرآن دے مطابق چیک کرنا چاہندا جنہوں مزہ آگئے وہ بندے بول دیں سبحان جنہوں دگنا مزہ آیا دگنی آواز کر کے بول دیں سبحان درو قبلہ بڑا اونچا بڑا سونا گھرانہ پنج تن دائے بڑا اونچا شہزادہ پین ڈالیو اللہ تنو سلامت رکھے کہنا ہے بڑا اونچا بڑا اونچا بڑا سونا گھرانہ پنج تن دائے بیٹے بولنا پڑے گا بڑا اونچا صداقت دا عدالت دا شجاعت دا سخاوت دا صداقت دا عدالت دا شجاعت دا سخاوت دا کرامت دا ولایت دا خزانہ پنج تن دائے نعرہ مار کے کہنے بڑا اونچا بڑا سونا بڑا اونچا رتبہ ساری
دنیا چوں یگا صدقے جاواں بڑے پیارے نعت خواں تسی یار کیا بات ہے جن نے حضور دا کلمہ پڑھ لیا ہر سرکار دا امتی سرکار دا نعت خواں ضروری نہیں ہوندا کہ کوئی کوئل دی طرح کوکے تے 25,000 فیس لے کے نعت پڑھن آوے وہی نعت خواں او تسی سارے سرکار دے نعت خواں بڑا اونچا رتبہ ساری دنیا کیڑی کیڑی گل کراں تے کیڑی کیڑی نال لے کے جاواں حضرات پنج تن پاک دی تیسری شخصیت موضوع میرا یاد ہے بیٹے پنج تن پاک دی سخاوت میرا عنوان ہے سبجیکٹ تے رواں گا صدقے جاواں میرا مواد سنیو ذرا بی بی فاطمہ الزہرا سلام اللہ علیہا دی سخاوت میں قربان جاواں امام حسن دی ولادت باسعادت نو کچھ دن گزرے نے کسے بی بی نے آ کے باروں آ کے آکھیا اماں جی میرے بچے کل کمیس کوئی نہیں حسن دی کمیس اتار کے اس بچے نو پوا دیتے حامد پتر ہے کسے بی بی دا اتنا جگرا اپنے لال دا حصہ کسے نو دے دینا ہے پنجتن پاک دیاں سخاوتاں دا خاص ہے اے نبی دے گھر والے اس طرح کر سکتے نے بلکہ معارج وچ لکھیا ہویا ہے جدوں دلہن بن کے حضرت فاطمہ بطول و زہرا حضرت مولا علی شیر خدا دے بیڑے وچ آ گئیاں اگلی صبح کسی بی بی نے آ کے سوال کیتا سونیے علی دیئے ووٹیے عبدالمطلب دی اے جگر پارا مصطفیٰ دی راج دلاریے میرے کل لباس کوئی نہیں منو کپڑے دے دے حضرت بی بی زہرا نے سوچیا نواں سوٹ دیوا کہ پرانا دیوا اللہ اللہ ہجے سوچی رہیاں سن کے اللہ دی قرآن دی آیت باز گشت بن کے سماعتاں دی واجی وچ گونج گئی اللہ فرماندہ لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون ہرگز نہیں تسی نیکی دی حقیقت نو پا نہیں سکدے نیکی نو چھو بھی نہیں سکدے جدوں تک کہ اپنی پیاری تے عزیز چیز اللہ دے رستے وچ خرچ نہ کر لو بی بی فاطمہ اندر گئیاں نے او کمیس اٹھایا جڑا قیمتی کمیس سرکار نو کسے نے گفٹ کیتا سرکار نے اپنی دھی نو گفٹ کر دیتا او باپ دا تحفہ دھیاں نو بڑا پیارا ہوندا جے میں اپنی بچیاں نو قبلہ جدوں دیاں پیدا ہویاں نے میں تحفے لے کے دیندا رہا میں کشمیر گیا خطاب کرن اوتھوں تحفہ لے آندا میں سندھ گیا میں اوتھوں تحفہ لے آندا میریاں بچیاں نے مینوں ہن دسیا ہے بابا اسی او تحفے تواڈے محفوظ کر کے رکھے نے او پترو اپنیاں دھیاں نو تحفے دیا کرو بزرگو دھیاں نو اپنے باپ دے تحفیاں نال بڑا پیار ہوندا ہے زندگی چ کدی ٹھڈا لگے جدوں باپ یاد آوے اپنے باپ دے دتے تحفے کڈ کے اولاد ویکھدی ہے زہرا نو اپنے بابا دے تحفے نال بڑا پیار ہے کمیس اٹھائی چوم کے اکھاں دے نال لائی اس بی بی نو کہندیاں نے اے لے جا اے میرے بابا دا دتا ہویا جہیز دا تحفہ ہے مینوں اپنی جان نالوں ود کے پیارا ہے پر اللہ دے نام تے اس واسطے دے رہیاں کہ محمد نو میرا باپ میرے رب نہیں بنایا سبحان اللہ اونچی آواز سے اور باہر دے بندے بھی ڈٹ کے کہیں گے سبحان اللہ اسی واسطے تے پھر میں لکھی ہے کہ اپنے لیے خدا سے بھی مانگا نہ کچھ کبھی اپنے لیے خدا سے بھی مانگا نہ کچھ کبھی اپنے لیے خدا سے بھی مانگا نہ کچھ کبھی اوروں کے درد بانٹنا فطرت بطول کی اوروں کے درد بانٹنا فطرت بطول کی اوروں کے درد بانٹنا
بانٹنا. کیا بات ہے, اوروں کے درد بانٹنا. باہر بیان سے ہے عظمت بطول کے, کرتے ہیں مصطفیٰ بھی عزت بطول کے. اوروں کے درد بانٹنا. مرحبا, جیوندے رہو میرے بزرگوں. اوروں کے درد بانٹنا فطرت بطول کے. مل کے اوروں کے درد بانٹنا. شان بطول تو ہے ایک بحر بے کراں. شان بطول تو ہے ایک بحر بے کراں. ممکن ظہیر سے نہیں مدحت بطول. اے باواں کھڑیاں کر کے جڑے بندے باہروں داد دیندے ہو, دل کردا ہے دل کڈ کے تواڈے ول سٹ دیواں. کیا بات ہے, میری تقریر رنگ دیندے ہو یار تسی. اوروں کے درد بانٹنا فطرت بطول کی. میں قربان تے نثار جاواں. حضرت جناب مولا علی دی سخاوت سنی جے, حضرت زہرا دی سخاوت سنی جے. تے میں زہرا تے علی دوواں دی اکو روایت اکو حکایت وچ نا سخاوت پڑھ کے سناواں. قبلہ توجہ کرنا ذرا. تفسیر الکشاف زمخشری والی اے دے اندر موجود ہے. سورہ انسان سورہ دہر بھی جنوں کیا جاندہ ہے اے دی تفسیر اندر. اور اے دے نال حافظ سیوطی علیہ الرحمہ دی الدر المنثور فی التفسیر بالمأثور دے اندر بھی انہی آیات دے تھلے موجود ہے. صدقے جامع لکھ دینے ان الحسن والحسین مریدہ. ایک دہاڑے حسنین کریمین طیبین طاہرین نورین منیرین قمرین شمسین سراجین نجمین بدرین امامین ہمامین شہیدین عظیمین جلیلین جمیلین شکیلین ملیحین شبیحین بلکہ جان سید ثقلین. ظالموں اچھی ساری بول دیا کرو. حسنین کریمین حسنین بیمار ہو گئے. نانا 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 سر اٹھایو, مینو انج کہن دے وہ بیماری آ گئی. نبی پاک دے نواسیاں دے قدم چمن واسطے بیماری دا دل لگ گیا بطول دے بچڑیاں نال. کافی دن گزر گئے بیمار رہے شہزادے. نبی پاک علیہ السلام نو انفام کیتا گیا. فعادہما رسول اللہ علیہ السلام فی اناس معہو. سرکار نے اپنے کچھ صحابہ نال لے تے امام حسن تے حسین دی بیمارداری واسطے آ گئے. پترو چم چم او بیماریاں سانو لگن. او جس بیماری اندر آمینہ دلال بیمارداری کرن لئی جم جم و بیماریاں عاشقانو لگن. صاحب زادہ صاحب جنہ بیماریاں دے دوران کائنات دا طبیب بیماردار بن کے بیمار پرس بن کے آ جائے. میں قربان جاواں. سرور کائنات نے دوواں شہزادیاں دے متھے چومے تے حضرت مولا علی نو مخاطب کر کے فرمایا یا ابا الحسن لو نظرت علی والدک. اے علی کیا تم اپنے بچیاں واسطے منت منے گا؟ جی حضور. اللہ میرے بیٹیاں نو شفا عطا فرمائے, میں 3 روزے رکھاں گا. بی بی زہرا تڑپ کے بولیاں میں بھی 3 روزے رکھاں گی. ادھروں انہاں دی کنیز جناب فضا بولیاں اللہ ساڈے شہزادیاں نو شفا دے وے, میرے والوں بھی 3 روزے ہون گے. اللہ نے شفا دے دیتی. یا پھر مینوں انج کہن دے وہ بیماریاں نے ڈیرے چوک لے. شفاواں نبی دے دو تریاں دے قدم چمن لئی
شہزادے شفا یاب ہو گئے قربان جاواں نبی پاک علیہ السلام دے گھر والیاں نے اج روزہ رکھنا ہے سحری پانی نال کیتی گئی کائنات دے والیاں دا گھرانہ ہے گھر وچ کھان پین نو کچھ بھی نہیں پانی نال سحری کیتی گئی قبلہ دوپہر گزری اللہ دیاں عبادتاں ذکر خدا وچ مشغول ہو گئے وقت گزر گیا جدوں عصر دی نماز دے ویلے قریب ہوئے حضرت فاطمہ زہرا نے عرض کیتا پیارے علی گھر وچ افطاری کرن واسطے کچھ نہیں شہزادیاں نے بھی ساڈے نال روزے رکھ لینے لہذا تسی کوئی بندوبست کرو مولا علی نکلے شمعون خیبری یہودی کولوں قرض لیا اللہ اللہ تے جو خرید کے لیا کہ زہرا نو دیتے حضرت زہرا کریمہ نے بیماری دے باوجود چکے چلا کے جوں پیسے آٹا بنا کے اپنے ہتھاں نال روٹیاں بنائیاں علی تیرے مقدراں تو صدقے جاواں تیرے واسطے روٹیاں حسنین تواڈے مقدراں تو نثار جاواں تواڈے واسطے روٹیاں مصطفیٰ دی بیٹی نے اپنے ہتھاں نال بنایا تواڈے واسطے روٹیاں سیدات النساء العالمین نے بنائیاں نے قربان جاواں کھانا پک کے تیار ہویا سامنے رکھیا گیا افطاری دے ویلے دا انتظار ہے مغرب دی نماز دی اذان دا انتظار ہے کہ بلال حبشی دی آواز دی صدا اذان دی صدا کننا چ پوے تے روزہ افطار کریے قبل اس دے بیریاں والے دے غیور مسلمانوں سر اٹھائیو جملے تواڈے نام کر رہے ہیں اللہ سانوں بھی یہ جذبے عطا فرمائے اس تو پہلے کہ بلال حبشی دی مدھر جئی اذان دی صدا کننا نال ٹکران دے باہر کھلوتے ایک مسکین دی آواز آئی السلام علیکم اہل بیت محمد اے محمد عربی دے گھر والے او سلام ہوئے توڑے تے سلام ہوئے انا مسکین من مساکین المسلمین میں مسلمان مسکینہ وچوں ایک مسکینہ اطعمونی منو کھانا کھلاؤ علی نے زہرا ویل ویکھیا زہرا نے علی ویل ویکھیا دوواں نے اپنی کنیز تے بچیاں ویل ویکھیا نگاواں اشارہ سخاوت ہویا روزہ پانی نل کھول لیا گیا سارا افطاری دا سامان اٹھا کے خرم قادری دے ابا جی دی اج برسی ہے اللہ پاک بخششاں فرمائے جنتاں وچ اچے مقام عطا فرمائے صدقے جاواں نبی پاک دے گھر والیاں نے سخاوت دا اظہار کر دیتا دوجا دن ہویا پانی نل روزہ رکھیا گیا بوقت افطار جدوں پھر قرض لیا کے جوواں دا آٹا بنا کے کھانا تیار کیتا گیا باہروں ایک یتیم نے آ کے آواز دیتی سارا کھانا اٹھا کے انہوں دے دیتا گیا تیسرا دن پھر پانی نل روزہ رکھیا گیا افطاری دا وقت قریب آیا باہروں آواز آئی ادھروں انہاں نے لقمے توڑن دی کوشش کی دے اذان دی آواز قریب سے ادھروں آواز آئی میں ایک قیدیاں اسیرہ منو روٹی کھلا دے روٹی چکے انہوں دے دیتی گی پانی تے صبر دے کھٹا نل روزہ افطار کیتا گیا جدوں دن چڑھیا نبی پاک آئے نہ گھر حضرت زہرا سجدہ شکر بجا لے آ رہیاں نے حضرت حسنین کریمین دے چہرے تے نبی پاک علیہ السلام نے کمزوری دیکھے چولی چ بٹھا کے متھے چوم کے فرمایا علی تسی دھرتی اتے سخاوت دا اظہار کیتا ہے رب نے آسمانہ تو قرآن دیاں آیتاں دھرتی اتے پنج تن دا انعام بنا کے بھیج دیتیاں واہ حسن واہ حسین قبلہ جنہاں نو تقریر پسند آ رہی ہے مل کے ٹھنڈے مٹھے موسم وچ ٹھنڈی مٹھی آواز نال کہہ دیو آباد رب اللہ دا قرآن آ گیا یوفون بالنذر ویخافون یوما کان شرہ مستطیرا
او خوش قسمت تے بلند بخت اچھے تالے مند لوگ او جڑے لوگ جنہاں نے اپنیاں نظرہ پوریاں کر کے وکھائیاں منتاں نبھا کے وفا کر کے وکھائیاں اللہ فرماندا ہے اس واسطے کہ قیامت دے دن تو ڈر دینے وہ جڑا دن بڑا ڈاڈا دن ہوئے گا جیدہ شر پھیلے ہوئے یعنی قیامت دا دن دا ڈے آف ججمنٹ انصاف دے دن تو ڈر دیاں ہویاں انہاں نے اپنی نظر پوری کر دیتی قبلہ حیاتیاں ہون اللہ برکتان دا نزول فرمائے عزتاں وچ اضافہ فرمائے اللہ فرماندا ہے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا انہاں نے اپنا کھانا دے دیتا کدی مسکین نو کدی یتیم نو کدی اسیر نو اللہ دی محبت پتر سر اٹھائیو اللہ فرماندا ہے انہاں نے شرمندیاں کرن واسطے سخاوت نہیں کیتی کئی بندے تاں کر کے کسے بندے نو کچھ دیندے نے کہ کانا ہو جائے میرا قبلہ if you don't mind میں پردہ اٹھاواں حقیقت اپنے آپ نو پہلے آئی نہ بکھاواں اور کئی بندے تاں چیریٹی کر دینے کہ میرے ملازم دی آنکھ میرے سامنے چکی رہے اللہ شان پنجتن بیان کر رہے ہیں اللہ فرماندا ہے انہوں نے سخاوت اس واسطے نہیں کی تھی کہ تہاڈیاں اکھاں ساڈے سامنے چک جان ایک تاں سخاوت کر رہے ہیں نعرہ مار کے کہہ رہے ہیں اسی تانوں تاں دیتا ہے ساڈا اللہ ساڈے تے راضی ہو جائے انہوں نے سخاوت تاں کی تھی انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا انہوں نے تھینک یو سن واسطے شکران سن واسطے انہوں نے شکریہ سن واسطے سخاوت نہیں کی تھی اللہ نو راضی کرن واسطے اپنے حصے دا رزق لوکاں نو دے دیتا اللہ فرماندا ہے ایک کہندے نے انا نخاف من ربنا یوما عبوسا قمطریرا اسی اللہ کولوں ڈرنے نالے اس دن تو ڈرنے ہاں کہ جس دن چہریاں دی سیاہی دسے گی کہ اے بدکار لوگ نے چہریاں دے انوار دسن گے کہ نیکوکار لوگ نے توجہ کریو اللہ فرماندا ہے پھر انہاں نے اپنا وعدہ پورا کر دیتا تے اسی بھی اپنا وعدہ پورا کریں گے فوقاہم اللہ شر ذالک اليوم ولقاہم نظرۃ وزرا جنہاں نو قرآن سن کے جنہاں دا دل مچل گیا ہے وہ بندے بول رہے ہیں جاؤ مصطفیٰ پاک تے نازل ہون والا قرآن اللہ فرماندا ہے انہاں لوکاں نال ساڈا وعدہ ہے قیامت دے دن اسی اس دن دی برائی تو انہاں نو نجات عطا کر دیواں گے اور انہاں نو تازگیاں تے سرور دیواں گے وجزاہم بما صبروا جنتا وحریرا اور انہاں دی جزا اے وے انہاں نو جنتاں وچ گھر دیواں گے حریر یعنی ریشم دے لباس انہاں نو عطا کران گے متکئین فیہا علی الارائک لا یرون فیہا شمسا ولا زمہریرا اللہ فرماندا ہے قیامت دے دن جدوں جنت وچ جان گے نا جنت وچ جنتی چشمیاں دے اوتے بچھے ہوئے تختاں اوتے ڈھول آ کے بیٹھے ہون گے ایک دوجے دے آمنے سامنے نہ انہاں نو گرمی تنگ کرے گی نہ سردی تنگ کرے گی اے پنج تن پاک دیاں جزاواں انہاں دی سخاوت دے جواب وچ اللہ نے قرآن کریم وچ بیان کیتیاں قبلہ وقت ضائع کیتے بغیر میں اس قرآن دی چوتھی شخصیت امام حسن مجتبیٰ دی سخاوت تو پردہ ہٹان لگا کون نہیں جاندا امام حسن مجتبیٰ نبی پاک دے موڈیاں تے کھیڈن والا قربان جاواں سرکار سخینے تے نواسے بھی سخینے حضور نبی پاک علیہ السلام دے نواسے دی سخاوت اللہ اللہ ایک عورت آ گئی حضرت امام حسن کو روٹی منگی آپ روئے پراں ہو کے آپ نے اپنے ملازم نو فرمایا انہوں روٹی بھی دے دے حویلی وچ جا جتنیاں بکریاں نے جتنیاں گاواں نے اونٹ نے انہوں دے دیتا گیا آئی سی تے منگن علی سی گئی ہے تے غنی ہو کے غنیہ ہو کے گئی ہے سرکار دے امام حسن پاک دے
صحابہ نے پوچھیا حضور ایک دن تے روٹی منگی بندیاں کولوں کوئی بندے 10 منگن نہ تے ایک دیندے نے 9 رکھ جاندے نے کہندے نے ایک کوئی کافی ہے ہن ضروری نہیں کہ فقیر دا مطالبہ پورا کیتا جائے تواڈے کولوں روٹی منگی تسی اونٹ بھی دتے بکریاں بھی دتیاں گاواں بھی دتیاں آپ نے فرمایا کیونکہ مینوں ڈر لگا اس عورت دا حسن ایدا جمال کدھر اینو برائیاں دی دلدل وچ نہ لے جائے میں اینو تاں کر کے مال دے کے غنیاں کیتے تاکہ ایدی روزی روٹی دا بندوبست بھی ہو جاوے کوئی بھی مسلمان مرد دے نال نکاح کر لوے 4 دیواری مل جائے اس حسین بی بی دا گھر بس ایک بندہ آیا امام حسن مجتبہ کول کہندے حضور میری ضرورت پوری کر دیو امام حسن نے بڑا بورا بھر کے مال دا دیتا وہ چکے تے ڈگ پوے چکے تے ڈگ پوے چکے تے ڈگ پوے چکے تے ڈگ نہ بولو اللہ تے ویکھدا ہی ہے نا ساڈے کولوں کوئی منگن والا آوے قربانی دا گوشت 2 چھچڑے 1 بوٹی تے 2 ہڈیاں 5 چیزاں پا کے پلیٹ وچ انج آکڑ کے پھڑانے ہاں جویں حاتم تائی دی قبر اُتے لت اسی ماری ہے او میں قربان جاواں سخاوت تے کر گئے 5 تن پاک سخاوت تے کر گئے میرے نبی دے صحابہ تے گھر والے بورا بھر کے دتا بندے کولوں چکیا نہ جائے نوکر نو فرمایا جا اینو گھر تک چھڈ کے آ چک کے تے فرمایا ٹھہر جا جے مزدوری دین لگے تے نہ دویں اے کلی بن کے جائیں گا نا تیری مزدوری محمد دا نواسا دا سینہ چوڑا کر کے لبیک لبیک نعرہ لاؤ بیٹے نعرہ لاؤ لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک نعرہ رسالت اسے واسطے تے پھر میں لکھے آباد رو پترو بحر رحمت کا کنارہ ہے حسن ابن علی آباد رو بیٹے بحر رحمت کا کنارہ ہے حسن ابن علی بحر بحر رحمت کا بحر رحمت کا کنارہ ہے حسن ابن علی بے سہاروں کا سہارا علی بے سہاروں کا سہارا ہے حسن ابن علی آبادیاں ہون بے سہاروں بے سہاروں کا سہارا محبوب کی سیرت کا بنا کر در پر رب نے دھرتی پہ اتارا ہے حسن ابن علی آنکھ دی ٹھنڈک دل دا چین آنکھ دی ٹھنڈک دل دا چین آنکھ دی ٹھنڈک دل دا چین رب نے دھرتی پہ اتارا ہے حسن ابن علی جی رب نے دھرتی قربان
جاواں امام حسن تے حسین دی سخاوت تبرانی کبیر دے اندر لکھیا ہویا ہے نبی پاک علیہ السلام دے ایام وصال دے اندر بی بی زہرا کریمہ سلام اللہ علیہا اپنے دوویں چناں نو نال لے کے اپنے دوویں ہیریاں نو نال لے کے اپنے دوویں گلاباں نو نال لے کے نبی پاک دے کول آئیاں آ کے قریب بیٹھ کے دست بوسی کر کے کہندیاں نے بابا اپنے نواسیاں نو وراثت وچوں کچھ دے وہ نبی پاک دے جملے سن طبرانی کبیر وچ موجود ہے سرکار نے فرمایا امل حسن فلہ حیبتی و سعددی و امل حسین فلہ جرعتی و جودی فرمایا جتھے تک حسن دی گل ہے حسن نو میں اپنی سیادت اپنی سرداری تے اپنی حیبت اپنے جلال دی وراثت دا وارث بنانا وا تے حسین نو اپنی جرت تے اپنی سخاوت دا وارث بنا ہن لاؤ نعرہ اکھ دی ٹھنڈک دل دا چین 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 صدقے جاواں ہن اس گھرانے دے پنج تن پاک دے آخری فرد یعنی امام حسین سرکار پنج تن وچوں آخری فرد امام حسین دی سخاوت بیان کرن لگا وقت تھوڑا تے گلاں بہتیاں توجہ میرے ول رہے گی تے بیٹے انشاءاللہ سینہ مدینہ بن جائے گا اے جڑی گل پڑھن لگا امام اجل فخر الدین رازی علیہ الرحمہ دی التفسیر الکبیر قبلہ آباد رہو شاد رہو کدی تتی ہوا دا چونکا بھی تو ٹچ تے مس کر کے نہ گزرے امام فخر الدین رازی دی التفسیر الکبیر جنہوں تفسیر مفاتیح الغیب بھی کیا جاندہ ہے تفسیر رازی بھی کیا جاندہ ہے دارالکتب العلمیہ بیروت دا چھاپا میری ذاتی لائبریری وچ موجود 33 پارٹس وچ کمپلیٹ بک پارٹ نمبر 2 پیج نمبر 221 اے دے نال نال علامہ امام نظام الدین نیشاپوری دی کتاب مستطاب غرائب القرآن العلمیہ بیروت دا چھاپا کل جلدہ 6 جلد نمبر 1 صفحہ نمبر 321 دو کتاباں وچ گل موجود ہے اور بھی کتاباں چ ہوے گی حضرات صحابہ کرام اور تابعین بیان کر دینے اعرابی جن قصد الحسین ابن علی ایک دہاڑے ایک عربی امام حسین دے نال ملاقی ہون واسطے آیا سر اٹھایو بڑا مزیدار جملہ قبلہ انٹرسٹنگ سینٹنس بولن لگا عربی امام حسین نال ملاقات کرن واسطے آیا سر اٹھاؤ اے جڑا عربی ہے نا اے کلا عربی نہیں اے عربی بھی اے حسین دے نانا جی دا صحابی فسلم علیہ آگے امام حسین نو سلام پیش کیتا وسألہو حاجتن آگے کو ضرورت پیش کیتی کہندے میرا ایک کام میں تواڈے کو لایا لج پالو میں کدی تواڈے کو نہ آندا ضرورت لے کے جے مینوں تواڈے نانا جی دی حدیث یاد نہ آئی امام حسین نے انٹرسٹ لیا دلچسپی نال اگے ود کے کہندے اچھا جی میرے نانا جی دے صحابی ہو عربی ہو کیڑی گل تانوں نانا جی دی یاد آئی ہے آخر سمعت جدہ کا میں تواڈے نانا جی سرکار اللہ دے پیارے حبیب کولوں سنیا سی حضور نے فرمایا دی اذا سألتم حاجتا فاسألوها من احد اربعت کہ جدوں بھی اپنی ضرورت کسے نو دسنی ہے چاراں بندیاں وچوں ایک نو دسنی جدوں بھی کسے دے سامنے فریاد کرنی ہے مخلوق وچوں اپنے نو اپنے دکھاں تے کسے نو آگاہ کرنا ہے تے چار بندیاں وچوں ایک بندہ یعنی چار نشانیاں دسیاں کیوں نہ بندیاں نو اپنا غم دسنا ہے حضور کیڑیاں نشانیاں فرمایا اما عربی جن شریفن پہلا بندہ جیڑا عربی جن نسل بھی ہووے خاندانی
شریف بھی ہوئے تو انہوں پتہ ہی نہیں میں کی کہی جانا دوسرا بندہ حضور نے فرمایا او مولن کریمن جڑا دوست بھی ہوئے عادت وچ سخاوت بھی ہوئے سر اٹھاؤ قبلہ تیسرا بندہ فرمایا او حامل القرآنی او بندہ جڑا قرآن پڑھ کے عمل کرنے والا ہوئے چوتھا بندہ او صاحب وجہی شبی وجہن سبیہن جڑا مکھڑا نور نور ہوئے جڑا سونے چہرے دا مالک ہوئے جڑے چہرے دا آکار اندر دے کردار دا اعلان کر رہا ہوئے جدا حسن جدا جمال او دے اندر دے کردار او دے من دے اجلے پن دا ثبوت ہوئے امام حسین قریب ہو گئے کہندے نے میرے نبی پاک دے میرے نانا جی دے صحابی ہو یہ چار نشانیاں سرکار نے دسیاں تسی میرے کل حاجت لے کے آئے ہو تو انہوں میرے چکڑی نشانی نظر آئیے صحابی نبی پاک دے دو ترے دا ہاتھ چوم کے کہندے اللہ دی جلالت دی قسم ہے تو آٹے نانا جی نے جڑیاں چار نشانیاں بیان کیتیاں نے نا او چارے دیاں چار میں تو آٹے وچ پائیاں اللہ او چار دیاں چار نشانیاں بحمداللہ میں توڑے وچ ویخ رہے ہیں آپ نے فرمایا کس طرح ہن توجہ کریو ساری تقریر دے جان جملے نقطہ عروج جملے میں پیش کرن لگا تے صحابی رو کے کہندے حضور نے فرمایا زی او دے کلو منگی جڑا عربی نسل ہوئے تے نالے شریف نسب ہوئے تے صحابی کہندے توڑے نالوں ود کے شریف کون ہوئے گا تسی عربی بھی ہو تے نبی پاک دے نواسے بھی ہو فَأَمَّا الْعَرَبُ شَرُفَتْ بِجَدِّ کا عرب نو اگر شرافتہ ملیاں نے تو آڈے نانا جی دے صدقے حضور دی دوجی دسی ہوئی نشانی سرکار کائنات نے فرمایا جی کسے یار کو لو منگی جیڑا سخی بھی ہوئے امال کارمو فتح بیکم سیرتکم او جتھوں تک کرم کمان دا سخاوتان دا تعلق ہے تو آٹے نالوں ایس ویلے ہور وڈا سخی کون ہو سکتا ہے سخاوت سے خون بن کے تو آٹے جسم دیاں رگاں چھ دوڑ دیئے اللہ کہندہ تیسری نشانی اے پیارے حسین ابن علی توڑے نانا جی نے فرمائی کہ جڑا قرآن پڑھ کے عمل کرنے والا ہوئے وَأَمَّا الْقُرْآنُ فَفِي بُيُوتِكُمْ نَازَلَا جتوں تک قرآن دا تعلق ہے قرآن نل رشتہ رکھن والا اس ویلے توڑے نلوں وڈا کوئی ہو ہی نہیں سکدا آسمان دے تمبو تھلے زمین دے بچھونے تے قالین ہوتے اس ٹائم توڑے نلوں وڈی قرآنی شخصیت کوئی نہیں ہو سکتی کیونکہ قرآن تے آیا ہی توڑے قرآن وچ ہے کہنا سبحان اللہ یار قرآن کیا بات قرآن تے آیا ہی توڑے کراں اندر ہے آباد ربو قبلہ اللہ پاک عزتاں وچ اضافہ فرمائے تے سرکار امام حسین دے ہاتھ چوم کے صحابی کہندے عربی کہندے سونیاں ہن جملے تے غور کریو جڑا پھڑک جائے جڑا دل مچل جائے وہ بندہ ہاتھ کھڑے کر کے نعرے دا جواب دے گا پہلے حدیث سنیو توڑے نانا جی نے فرمایا زی فَإِنْ أَجَدْتُمْ أَن تَنظُرُوا إِلَيَّا فَانظُرُوا
الی الحسن والحسین. سونے سرکار نے فرمایا سی کہ حسین و جمیل بندے دے سامنے دستے سوال دراز کریو. تواڈے نال سونا آسمان دے تمبو تھلے زمین دے بچھونے اتے اس ٹائم دوجا کون ہو سکدا ہے؟ میں سرکار کولوں سنیا سی. سرکار نے فرمایا سی او جے تواڈا دل کرے میری زیارت کرن نو حسن تے حسین نو کھڑے کر کے ویکھ لیو. محمد دے حسن و جمال دے جلویاں دا دیدار مل جائے گا. اللہ اکھ دی ٹھنڈک دل دا چین. ہاتھ کھڑے کر کے اکھ دی ٹھنڈک دل دا چین. اکھ دی ٹھنڈک دل دا چین. اکھ دی ٹھنڈک دل دا چین. قربان جاواں امام حسین مسکرا پہ قریب ہو کے کہندے نے تسی ٹھیک کئیاں نے ساریاں گلاں لیکن جڑی تہاڈی حاجت ہے او بیان کر دیو. فقط بہا علی الارض انہاں نے اپنی ضرورت قبلہ زمین تے لکھ دتی صحابی رسول نے. میں دو کتاباں دا حوالہ دے کے جا رہا قبلہ گپ نہیں مار کے جا رہا. صدقے جاواں امام حسین نے فرمایا جے تانوں نانا جی دی حدیث یاد آئی ہے منوں بھی میرے بابا مرتضی کریم تے نانا مصطفیٰ کریم دیاں گلاں یاد آ گئیاں نے. میں سمعت ابی علی میں اپنے بابا علی حیدر قرار کولوں سنیا سی. سرکار علی شیر خدا نے فرمایا سی کہ قیمت کل امرئ ما یحسنہ. کسی بھی مرد دی قیمت قدر او دے منہ چوں نکلے ہوئے بولاں دی وجہ تو ہوندی ہے. سمعت جدی رسول اللہ میں اپنے نانا جی اللہ دے پیارے رسول کولوں سنیا سی. سرکار نے فرمایا المعروف بقدر المعرفہ کہ بندے دی عزت بندے دی ٹور ریسپیکٹ بندے دی شناخت او دا علم ہوندا ہے. تے میں انج کرنا میں تواڈے علم دا چیک اپ کرن لگا. میں 3 مسئلے پوچھاں گا تسی ایک سوال دا جواب صحیح دیتا. اے میرے کول عراقی مور لگی ہوئی اے خزانے نال بھری ہوئی تھیلی دے وچ ہیرے تے موتی نے ادھی زندگی تواڈی سکون نال بغیر کمان تو گزر سکدی ہے. اگر تسی نہ 3 سوالاں چوں ایک سوال دا جواب صحیح دیتا تھیلی دا تیسرا حصہ تواڈا. 2 سوالاں دے جواب کریکٹ دیتے 2 حصے تواڈے تے جے 3 دے جواب صحیح دیتے تھیلی ساری دی ساری تواڈی ہو گئی. صحابی کہنے لگا جی حضور پوچھو میں ہمتن گوش سماعت پیا کرنا وا. حضرت امام علی دے فرزند دل بند نے پہلا سوال کیتا. توجہ ہے ساریاں دی مل کے بولنا پائے گا سبحان اللہ. اے 3 سوال بھی سنیو تے 3 جواب بھی سنیو پوری زندگی سوکھی ہو جائے گی. حضرت جناب امام حسین نے پوچھا ای الاعمال افضل اے دسو کہ عملاں وچوں سب تو افضل عمل کیڑا ہے؟ صحابی نے سوال ختم ہون تو پہلے جواب دیتا الایمان باللہ. اللہ تے ایمان لے آنا. بھئی ایمان ہوئے گا تے عمل قبول ہونگے نا. امام حسین مسکرا کے کہنے لگے تھیلی دا تیسرا حصہ تواڈا ہو گیا خزانے دا ایک حصہ 3 وچوں تواڈا. ہن دوسرا سوال دسو کہ فما نجات العبد من الہلاکہ بندہ ہلاکت تو کیویں بچ سکدا ہے؟ صحابی کہندے الثقۃ باللہ اللہ تے بھروسہ کر کے. امام حسین نے فرمایا 2 حصے تواڈے ہو گئے. ہن تیسرا سوال کیتا امام حسین نے پوچھیا اے دسو مرد دی زینت مرد دا حسن کی ہوندا ہے؟ صحابی نے ترکی با ترکی جواب دیتا علم معہ علمن. او علم بندے دا حسن ہوندا ہے جے دے نال علم بھی ہوے. امام حسین نے فرمایا فإن اخطأہ ذالک اگر کسی بندے کول علم بھی نہ ہوے تے علم بھی نہ ہوے صحابی نعرہ مار کے کہندا ہے فمال معہ کرم پھر او مال او دا حسن ہوندا ہے جس مال وچ سخاوت بھی ہوے. امام حسین نے پھر پوچھیا فإن اخطأہ ذالک اگر او دے کول مال بھی نہ ہوے جذبہ سخاوت بھی نہ ہوے صحابی نعرہ مار کے
کہندا ہے الفقر معہو صبر، پھر او فقیری جد نال صبر بھی ہوئے، او دی زینت تے او دے چہرے دی رونق ہے۔ امام حسین پوچھن لگے جی او دے کول اے دو چیزاں بھی نہ ہون، صحابی رو کے چوم کے کہندا ہے، پگڑی درست کر کے کہندا ہے سونیا پھر اکو کام ہوئے، اللہ کرے آسمان تو بجلی ڈگے فتحرکوہ، انہوں ساڑ کے سوا کر دے وے۔ جدوں جواب سنے نا امام حسین نے تھیلیو دے ول سٹی، فتحی کل حسین فرمایا مسکرائے، مسکرا کے فرمایا تواڈے تینے جواب درست ہوئے، تھیلی تواڈی ہوئی، جڑے اگے بیٹھے ہو پیچھے بیٹھے ہو چھت تے اتے بیٹھے ہو اور پچھلے پاسے صفاں دے کول بیٹھے ہو، ایک ایک بندہ میرا چیف گیسٹ ہے، میں ہر بندے دے دل تے دماغ تے دستک دیواں گا۔ یار سخیاں دا پتر سخیاں دا پوترا دوترا ہو کے مسئلے پوچھ کے خزانہ دے وے بندی جڑدی گل نہیں، ویسے ہی خزانہ دے سکتے سن۔ ندیم قادری مسئلے پوچھ کے سوال کر کے خزانہ کیوں دیتا؟ منو تے انج لگ جائے حسین دسنا چاندے سن او لوگو آؤ تو انو دکھاواں میرے نانا جی سرکار سید انبیاء دے نگاہ دے رنگے ہوئے صحابہ کل کتنا علم ہے، تے آپ پہ حساب لگا لاؤ جے عام صحابی دا علم اینا ہے۔ آنا مدینۃ العلم و علی باب ہادیاں، عظمتاں والے میرے باب علی دے علم دا علم کی ہوئے گا۔ آپ پہ سوچ لاؤ جے غلامہ دے علم دا لیوہ لیوے میرے نانا محمد ساری کائنات دے سید دے علم دا علم کی ہوئے قبلہ تائیں تے گہریاں بڑا اونچا بڑا سونا گھرانہ پنج تن دائے تے رتبہ ساری دنیا چون جگانا پیمبر وی صحابہ وی ولی سارے وی واصف پیمبر وی آباد رو پیمبر وی صحابہ وی ولی سارے وی واصف نے لباتے نوریاں دے وی ترانہ پنج تن دائے زبیر قادری پتر آباد رو صدا لباتے نوریاں دے وی ترانہ لباتے نوریاں دیوی تارا نہیں یار کمزوراں والی آواز نہیں، وہ گبرو جوان تازہ قربانیاں دے بکرے کھا کھا کے تے قبلہ انرجیاں چے اضافہ کر کر کے آئے ہو ہجے بھی نہیں بول دے بڑا اونچا بڑا سونا کرا بڑا اونچا بڑا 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 تن دائے بڑا اونچا بڑا سونا حافظ قبلہ جناب قاری عبید صاحب نے فرمائش کی تھی کہ امام حسین دی بارگاہ محبتاں تے عقیدتاں دا تحفہ پیش کر دیو تے میرا عنوان بھی یہی ہے۔ آخری روایت ٹائم میرا قبلہ پورا ہو چکی ہے لیکن آخری روایت میں اس مہمان دے نام کرنا چاہنا قبلہ آباد رہی ہے۔ امام حسین دی سخاوت سماعت کرے ہو ذرا میں صدقے جامع شیعہ حضرات دی معتبر تے معروف کتاب اللہ
اسامہ ابن شہر آشوب دی تصنیف جدا نام مناقب آل ابی طالب سوق القدس قوم ایران تو چھپی ہوئی 5 جلداں دی عربک لینگویج دی کتاب میری ذاتی لائبریری وچ موجود ہے ایدی جلد نمبر 4 پیج نمبر 73 اتے روایت لکھی ہوئی ہے قبلہ گل پاویں شیعہ کرے لیکن گل صحیح ہوئے گی تے اسی اسلام میں محبت پیش کریں گے قبلہ توجہ کرنا ذرا پوری روایت سماعت کرو پھر ترجمات مفہوم سماعت کریو عن شعیب ابن عبد الرحمن الخزاعی قال اخذ على ظهر الحسین ابن علی رضی اللہ عنہما وصلاة اللہ وسلام اللہ علیہما یوم التف آثارا فسألوا زین العابدین علیہ السلام عن ذالک فقال هذا مما كان ينقل الجراب على ظهره إلى منازل الأرامل واليتامى والمساكين میرے دوستان نے پہلی مرتبہ یہ گل سننی ہے یا اللہ سنو 5 تن پاک دے کرانے نل سچیاں عقیدتاں عطا فرما جی میں انہاں نے تیرے بندیاں نل پیار کیتا سانو بھی اپنے پیاریاں نل پیار کرن دی توفیق عطا فرما سانو بھی غریباں یتیماں مسکیناں نل لج پالیاں کرن دی توفیق عطا فرما حضرت جناب امام حسین سرکار نو یوم التف راوی کہندے تف والا دن تف کربلا دے میدان دا سیکنڈ نیم ہے دوسرا نام ہے یوم تف تو مراد 10 محرم دا دن سن 61 ہجری کی جدو امام حسین نو شہید کیتا گیا کربلا دے میدان اندر راوی کہندہ ہے جدو امام حسین دا سر انور پاک دھڑ تو جدا کر لیا گیا جدو گھوڑے دوڑا لے گئے ظالمانو پھر بھی قرار نہ آیا جدو ہر اعتبار نل امام حسین نو تکلیف پہنچا لے پھر انہاں نے کچھ بندیاں نے دھڑ چک کیتا تے آپ دے وجود پاک تے تلواراں دے نشان نیزیاں دے نشان خنجراں دے نشان بھالیاں دے نشان تیراں دے زخم نبی پاک دا نواسے دا جسم چھلنی پہ آیا ہے ایک بندے نے ویکھیا تے انہیں سوال کیتا وہ کہندہ ہے تلواراں دے زخم تے سمجھ بھی چاہندے نے کہ تلواراں چلائیاں گئیاں نیزیاں دیاں انیاں دے زخم سمجھ بھی چاہندے نے کہ نیزیاں نل حملہ کیتا گیا تیراں دے پھل آپ دے وجود نو زخمی کر کے نکل گئے سمجھ آؤندہ ہے کیونکہ تیراں دی بارش وچ حسین نو نوایا گیا لیکن موڈے تے رسیاں دے نشان کا دے نے موڈیاں تے رسیاں دے نشان کا دے نے کیونکہ حسین نو رسی پا کے کسے نے کھچی آئی نہیں انہاں نے حضرت امام زین العابدین نو پوچھیا امام حسین دے بیٹے علی دے پوترے دیاں ہچکیاں بلند ہویاں پگڑی دے پلو نل نینا دے اتھرو صاف کیتے لوگوں توجہ کرے ہو ساری تقریر بے شک پلا دے ہو پر اے جملے اپنے نال لے کے جائے حسین دا پتر اتھرو صاف کر کے رو کے گلے میں تنو کی دساں ہاذا مما کانا ینقل الجرابا علی ظہرہ الى منازل الارامل والیتاما والمساکین یہ نشان پتہ کا دینے مدینے دیاں بیوہ عورتاں مدینے دے یتیم بچے تے مسکین بندے غریباں دے کراں وچ میرے بابا راشن بھیج دے سن تے غلاماں تے کنیزاں نو دے کے نہیں سن بھیج دے بلکہ اپنے موڈیاں تے چمڑے دے تھیلے لد کو اونا یتیماں دے کراں وچ کھڑ دے سن نشان کوئی ہور نشان نہیں اے میرے بابا حسین دے موڈیاں تے اونا چمڑے دے تھیلیاں دیاں رسیاں دے نشان لے جڑے اپنے وجود تے اٹھا گئے یتیماں تے مشکیناں دے کراں تک پہنچان دے رہے اکھ دی ٹھنڈک دل دا چھل اکھ دی ٹھنڈک دل دا چھل
اکھ دی ٹھنڈک دل دا چین کون ریساں کرے میرے حسین دیاں بڑا اونچا بڑا سونا کرانا پنج تن دائے نعرہ مار کے گھنے بڑا اونچا دائے بڑا اونچا جزاؤنا دی مدحت دی شفاعت ہے محمد جزاؤنا دی مدحت دی شفاعت ہے محمد دی جزاؤنا دی مدحت دی شفاعت ہے محمد دی سار اٹھاؤ سنا خان میں نہیں سارا زمانہ سنا کا میں نہیں سارا مرحبا سنا کا میں نہیں زہیرونا دے رنگ وچ رنگ لے اپنی ذات نو انج زہیرونا دے رنگ وچ رنگ لے اپنی ذات نو انج کبھی دنیا کے او ویکھو دیبا شاباش اچھی آواز نہ کبھی دنیا کے او ویکھو دیبا اکھ دی ٹھنڈک دل دا چین اکھ دی ٹھنڈک دل دا چین اکھ دی ٹھنڈک دل دا چین کبھی دنیا کے او ویکھو دیوانہ تے رتبہ ساری دنیا چوں یگانہ پنج تن دائے وما علینا الا البلاغ المبین